16 صدیاں بعد آج کوئی بندہ جناب محلہ قریشیہ تو جناب لاہور دے ایئرپورٹ تو جناب جہاز دے رہ کے جناب مکے جاوے جا کے عمرہ کرے پھر مدینے جاوے جدوں واپس آوے انہوں پوچھ لو خدا دی عزت دی قسم ہے او بندہ کہے گا قاری صاحب او بندہ کہے گا جناب افتخار مٹھو صاحب جناب رانا صاحب جناب رانا خالد صاحب او جناب شفیق باو صاحب عرفان بھائی او بندہ گل نہیں کرے گا جیڑی زندگی گزاری ہے چس نہیں آئی ہے جیڑے دن مدینے لایا وا زندگی دا مزہ تا اتھے ہی آیا او بندہ اتھے آ کے ہی گل کرے گا کہ انجی پکارے گا صدا وصدا حضرت بی بی فاطمہ دی چادر دا واسطہ یا تیرو نبی دے ودوحا دے مکھڑے دا واسطہ یا تیرو امام حسن دے حسین دی شہادت دا واسطہ یا اگلی دان تو پہلے پہلے مکے بھی جاوے مدینے بھی جاوے اے شیر اتھے کمری والے نو سنا کے جاوے صدا وصدا بستی تو جاوے گا بلکہ جس ملک اندر بھی جاوے گا جب مدینے پہنچے گا اتھے پتہ لگ جاوے گا کدھر ہور نہیں آیا نبی دے کول آیا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا